اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم في جهنم خالدون. قال الله تبارك وتعالى في مقام آخر: لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور ہے. ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر تے کوئی مجبور ہے. کئی ترسے تن دیاں کپڑیاں نوں، کئی ترسے تن دیاں کپڑیاں نوں، کئی کھا کھا کے مجبور ہے. اوے انجم میری ایک گل نو یاد رکھیو، سجنوں ایک گل نو یاد رکھیو، ایک دن مرنا ضرور ہے. پھر میں کیوں نہ کہندا چلا جاواں، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا. اللہ تو اے مالک کلا کل جہاناں دا. اللہ تو اے مالک کلا کل جہاناں دا. اللہ کون کرے انکار تیریاں شاناں دا. اللہ کون کرے انکار. اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں. اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں. تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے،
کئی یاد کرن کئی بھلے فرق ایمان دا اللہ کون کرے انکار تیریاں شان دا اللہ تو اے خالق مالک کل جہان دا اللہ کون کرے انکار۔ اگلا جملہ بڑا پیارا، اللہ تو اے مخلوق وکری بنائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی شہدائی ہے۔ اللہ تو اے مخلوق وکھری بنائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی شہدائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی شہدائی ہے۔ کئی لب دے پھرن مسیتی، کئی لب دے پھرن مسیتی، کئیاں ساری عمر نہ نیتی، کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی شوق اذان دا اللہ کون کرے انکار تیریاں شان دا اللہ تو اے مالک کلا کل جہان دا اللہ تو اے مالک کلا کل جہان دا۔ صدق اللہ العظیم۔ واجب الاحترام سامعین محترم، تمام تعریفات تسبیحات تمہیدات اللہ رب العالمین دی ذات واسطے۔ اس دے بعد بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین جناب محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ اس دے بعد اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اللہ رب العالمین نے ساری زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ ساری قسمت اندر نصیب فرمایا، لیکن وہ بڑی تیزی دے نال اپنی رحمتاں بہاراں سمیٹ دا ہویاں ساڈے کولوں رخصت ہو گیا۔ جنیاں سی نیکیاں کر سکے، نیک اعمال کر سکے، صدقہ خیرات کر سکے، گناہ دے کول بچ سکے، اللہ ساڈا او محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور ذریعہ نجات بنائے۔ اس دے بعد اللہ رب العالمین دا اس بات دا بھی شکر ہے کہ اللہ رب العالمین نے اس گئے گزرے دور دے اندر سانو اذان تو پہلے مسجد اندر آنے دی اللہ رب العالمین نے توفیق عطا فرمائی۔ موضوع بڑا لمبا چوڑا ہے، ایک حدیث سنا کے اپنے موضوع دی طرف آنا ہوا۔ نبی رحمت نبی کائنات نے فرمایا جمعۃ المبارک دے والے دن دی کتنی فضیلت ہے۔ آپ علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جمعۃ المبارک والے دن خطیب دے جنہ قریب ہو کے بہندا ہے، جنہ کول ہو کے بہندا ہے، توجہ دے نال خطبہ سندا ہے، غور و فکر دے نال، کوئی لغو کام نہیں کردا، کسے نال سلام نہیں لیندا، کوئی گل بات نہیں کردا، کوئی تنکا بھی نہیں اٹھاندا، بلکہ خطیب دے جنہ قریب ہو کے بہندا ہے، اذان تو پہلے آندا ہے، جنہ وہ خطیب دے کول ہو کے بیٹھے گا اللہ رب العالمین اونا ہی اس بندے نو جنت اندر سارے نالوں پہلے داخل کر دین۔ تے خوش قسمت وہ لوگ نے، ساتھی نے، نوجوان نے، بھائی نے جڑے مسجد اندر تشریف لے کے آئے، اللہ سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ سنا کے میرا بیان کرنا تسا احباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور ذریعہ نجات بنائے۔ میرے بھائیوں، میرے برادر، ہر بندہ اس معاشرے دے اندر سوسائٹی دے اندر رہندے ہویا ہر بندے دی کوشش ہوندی ہے کہ میں ایک کامیاب انسان دی طرح زندگی بسر کراں۔ ہر بندے دی خواہش ہوندی، بندے دی خواہش ہوندی کہ میرے دل اندر جیڑی بھی میں خواب دیکھاں، چاہے وہ برا ہوئے چاہے وہ اچھا ہوئے، میں جس چیز دے بارے خواب دیکھاں میرے خواب پورے ہی ہوندے جاواں۔ میں جس چیز دے بارے
ذہن اندر خیال دوڑاواں او چیز مینوں میسر آندی جاوے، مینوں ملدی جاوے. یعنی کہ قصہ مختصر بندے دی سوچ ہوندی ہے دنیا دی ہر قسم دی چیز جن دی میں خواہش کراں او مینوں ملدی جاوے، میرے منصوبے بلا روک ٹوک او پورے ہوندے جاون تے میں کامیاب انسان بندا رہاں. اگر انسان دے دیکھے ہوئے خواب ان دے سوچے ہوئے منصوبے او پورے نہیں ہوندے تے او بندہ سمجھدا ہے کہ میں انسان کامیاب نہیں بلکہ خسارے دے اندر ہاں، گھاٹے دے اندر. اسی طرح ہر بندے دے نزدیک ایک کامیابی دے اسا اپنے اپنے پیمانے معیار مقرر کر رکھے نے، اپنے اپنے اعمال نو جانچدے ہوئے ہیں. کس طرح ایک بندہ ہے وہ کہندا ہے جناب میرے کول دنیا دے اندر رہندے ہوئے ہیں مال و دولت دی رہل پہل ہوئے، میرے اگے پیچھے معاشرے دے اندر سوسائٹی دے اندر میری برادری والے لوگ میرے اگے پیچھے نسدے ہون دوڑدے ہون، مینوں بڑا پروٹوکول ملے، خوبصورت آرام دا گھر ہوئے، لگژری گاڑیاں میرے کول موجود ہون، دن با دن میری تجارت بڑھتی جائے خسارے اندر نہ آئے، میرا بینک بیلنس مال و دولت ان دے اندر دن با دن ترقی ہوندی جائے، اضافہ ہوندا جائے بلکہ کمی نہ آئے. اے بندہ کہندا ہے کہ میں کامیاب. دوسرا بندہ معاشرے دے اندر رہندے ہویا، سوسائٹی دے اندر رہندے ہویا بندے نو پریشانیاں بھی ہوندیاں نے، غم بھی ہوندے نے، لیکن اے بندہ کہندا ہے مینوں ذہنی طور تے نفسیاتی طور تے کوئی دنیا دی پریشانی نہ ہوئے، ٹینشن نہ ہوئے، غم نہ ہوئے، بلکہ دنیا دے اندر رہندے ہویا میں ذہنی طور تے پرسکون، نفسیاتی طور تے پرماحول پرسکون زندگی بسر کرنا وا. اس بندے دے نزدیک اے بندہ کہندا ہے میں کامیاب انسان. تیسرا بندہ مثال دے طور تے والدین نے او انہاں دی سوچ یہ ہوندی ہے کہ میریاں اکھاں دے سامنے میری اولاد وڈی ہوندی جائے لیکن او اپنی اولاد نو پھل پھول دیاں ترقی کر دیاں ویکھدی رہے. والد دی سوچ ہوندی ہے نا دنیا دا واحد ایک بندہ ہے، دنیا دی واحد ایک ہستی ہے جیڑی اپنی اولاد نو ترقی کردے ہویا خوش ہوندی، باقی بہن بھرا جو بھی ہے وہ سارے حسد کردے نے. حسد ایک آن والی چیز ہے، بیماری ہے، یہ ہر بندے چ آ جاندی، لیکن واحد ایک والد دی ہستی ہے جیڑی اپنی اولاد نو ترقی کردے ہویا پھلدیاں پھولدیاں ویکھدیاں ہویا ویکھدی ہے تے خوش ہوندی ہے. بس تے والد دی خواہش ہوندی میرے سامنے میری اولاد جیڑی ہے یہ پھل پھول رہی ہے ترقی کر رہی ہے، یہ کہندا میں کامیاب ہاں، میں کامیاب ہو گیا، مینوں دنیا تے اور کچھ نہیں چاہیے. قصہ ہے مختصر میرے بھائیوں میرے برادر، ہر بندے نے اپنی اپنی ترقی دے راز اپنے اپنے اعمال نو جانچدے ہویا کامیابی دے پیمانے اے اور معیارات مقرر کر رکھے نے. لیکن آؤ اسی رب دے قرآن دے کولو پوچھئے اللہ جی اے تا میریاں تے تساں دی سوچاں نے نا کہ اے بندہ جندہ بینک بیلنس بڑھدا رہے، تجارت اضافے دے اندر ہو، تجارت دے اندر اضافہ ہوندا جائے، اے بندہ کامیاب ہے. جناب اعلیٰ معاشرے دے اندر برادری دے اندر ان دی رہل پہل ہوئے، اگے پیچھے باڈی گارڈ ہون، اے بندہ آندا میں کامیاب. اللہ جی تسی دسو کہ کیڑا بندہ حقیقی معنی دے اندر کامیاب ہے؟ ذرا توجہ نہ سنیا جے کہ میں دسنا ہے چاہنا وا کہ حقیقی کامیابی کنوں کیا جانا، حقیقی کامیابی کنوں کیا جانا ہے. آؤ ذرا رب دے قرآن دے کولو پوچھئے. رب دے قرآن دا پہلا مقام، ذرا بچوں تسی بھی تھوڑا اگے آ جاؤ، او بھائی ستے پے نے ذرا انہاں کی گزارش ہے جگا دیو، بھائی جان اگے آ جاؤ، اگے آ جاؤ، اللہ تھوڑی محبت قبول کرے. کوئی نہیں ذرا اگے آ جاؤ.
جاگ کے بیٹھے بیدار ہو کے بیٹھو، انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا۔ توجہ نال گفتگو سنو، ہو سکتا ہے کوئی گل میری سمجھ آ جائے تے ساڈا بیڑا پار ہو جائے۔ اللہ رب العالمین ساڈا سارے دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آؤ ذرا رب دے قرآن دا پہلا مقام سنو۔ اللہ فرماندے نے آواز آندی ہے 18واں پارہ ہے، اللہ فرماندے نے آواز آندی ہے فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون۔ میرے بھائیو 18واں پارہ ہے، سورت دا نام سورت المؤمنون ہے۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں دنیا دے لوگوں حقیقی کامیابی مال و دولت دا ہونا نہیں میرے بھائیو، حقیقی کامیابی دنیا دے اندر رہل پہل ہونا، اس چیز دا ہونا میرے بھائیو اندی ایک حقیقی کامیابی اے نہیں۔ دنیا دے اندر جناب والا بینک بیلنس زیادہ ہونا، لگژری گاڑیاں ہونا، خوبصورت آرام دہ گھر ہونے، اے حقیقی کامیابی نہیں۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے دنیا دے لوگ اللہ جی حقیقی کامیابی کنوں کہندے نے؟ اللہ فرماندے نے آواز ہوندی ہے فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائیو ایک مرتبہ سبحان اللہ کہو گے منع نہیں تے میرے بھائیو اللہ جنت اندر ایک درخت لگا دیں گے۔ قرآن سنیا جی نا، قرآن سنو تے ترجمہ سن لو نا۔ اللہ رب العالمین اس بات دا اعلان فرما رہے ہیں اے دنیا دے لوگو توجہ نہ سنیا جائے، اے دنیا دے لوگو کل قیامت والے دن فمن ثقلت موازینہ، جس بندے دے نیک اعمال والا پلڑا بھاری ہو گیا، کیڑا پلڑا؟ نیکیاں والا پلڑا جس بندے دا تھلے جھک جاوے گا میرے بھائیو قیامت والے دن مترازو لگنے نے، اوتھے میرے بھائیو نا انصافی نہیں ہونی بلکہ اوتھے تے انصاف ہی ہو کر کے رہنا ہے۔ اللہ فرماندے نے جس بندے دا نیکیاں والا پلڑا تھلے جھک گیا، نیکیاں والا ترازو تھلے جھک گیا، اللہ فرماندے نے فاولئک هم المفلحون۔ اللہ فرماندے نے دنیا دے لوگوں جس بندے دا نیکی والا پلڑا تھلے جھک جاوے گا اے بندہ فاولئک هم المفلحون، اے لوگ جڑے ہون گے اے لوگ حقیقی کامیاب ہون گے۔ اس آیت مبارکہ تو پتہ اے چلے آؤ جڑے لوگ دنیا تے رہندے ہویاں اللہ نو راضی کرن دی خاطر جنت حاصل کرن دی خاطر میرے بھائیو 4-5 دن پہلے ویکھ دے ہونا رمضان مبارک گزرے آئے نا، اسی دن رات نیکیاں ہی کر دے رہے، نیکیاں کرن دی کوشش کر دے رہے، گناہ تو گھروں بچن دی کوشش کیتی ہے، گناہ تو دور رہندے رہے، نیکیاں کر دے رہے۔ مقصد کی اللہ راضی ہو جاوے تے سانو دنیا تے رہندے ہویاں اسی جنت حاصل کرنے والے نیک اعمال کر دے رہے۔ پتہ چلے آؤ جڑے بندے نیکیاں والا پلڑا بھاری ہو جائے گا کل قیامت والا دن ہوئے گا اے بندہ کامیاب ہو جائے گا تے اللہ دیاں جنتاں دا مہمان بن جائے گا۔ آؤ ذرا قرآن دا دوسرا مقام اگلی آیت جڑا مقام پڑھیا نا اس تو اگلی آیت جڑے لوگ نوجوانوں بزرگوں ساتھیوں اے جڑی اللہ نے زندگی عطا فرمائی ہے اے خدا دی قسم چند دن دی جڑی زندگی ہے اے بڑی قیمتی زندگی جے، اے ساواں والی ڈوری جدوں ٹوٹ گئی جدوں موت آ گئی پھر نیکی کرن دا وقت ملنا، نیکی کرنا وقت کوئی نہیں ملنا جے، اس واسطے نیکیاں کر لو، کل قیامت والا دن ہوئے گا نا، حدیث اندر موجود ہے پرا کولو پجے گا، پیو باپ کولو، باپ بیٹے کولو، ماں بیٹی کولو، بیٹی ماں کولو، یعنی کہ رشتے برادریاں والے ایک دوسرے کو لو اگے اگے نس رہے ہون گے، کوئی کسے نو ایک نیکی تک نہیں دے سکے گا تے میرے بھائیو جڑے جنت اندر چلے جان گے لوگ او حسرت کرن گے اللہ جی اگر ایک لمحہ بھی میں تیری یاد غافل میں گزارے کاش کہ میں اج اللہ تیری یاد اندر او لمحہ بھی گزار لیندا، یعنی کہ ایک وقت ایک منٹ بھی اللہ دی یاد تو غافل میں جڑا گزارے ہے جنتی لوگ خواہش کرن گے اللہ کاش میں او ایک منٹ بھی
تیرا ذکر ہی کردا رہندا تیری ذات تو غافل نہ ہوندا تاکہ اج مینوں جنت اندر ہور بلند مرتبہ مل جاندا میرے بھائیو پتہ چلیا حقیقی کامیاب ہوے جڑے بندے نو اللہ نے دنیا تے رہندے ہویا معاف کر دیتا تے آخرت اندر بندہ جنت اندر چلا گیا اے بندہ حقیقی کامیاب ہے تے جڑے لوگ برے اعمال کردے رہے نا انہاں دا انجام کی ہوئے گا آؤ ذرا رب دے قرآن دے کولو پوچھئے اللہ فرماندے نے وَمَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ فِي جَهَنَّمَ خَالِدُونَ استغفر اللہ اللہ میری توبہ اے اونا لوگاں دا انجام پہلے سنیا جنہ لوگاں دا پلڑا نیک اعمال والا پاری ہو گیا نا وہ لوگ کامیاب ہو جان گے کہ اگلے مقام اندر اگلی آیت اندر اللہ نے اعلان فرمایا ہے جنہ لوگاں دے برائیاں والا پلڑا پاری ہو گیا استغفر اللہ گناہ والا گناہ والا پلڑا بھاری ہو گیا ترازو جھک جائے گا اللہ فرماندے نے فَأُولَئِكَ الَّذِينَ خَاسِرُوا پس اے لوگوں انگے جنہ لوگوں نے اپنے آپ کاٹے اندر پا لیا خسارے اندر پا لیا نوجوانوں اللہ نے زندگی دیتی ہے صحت مند صحت والی زندگی عطا فرمائی ہے اندے تو فائدہ اٹھا کے نیکیاں ہی کریا کرو برائیاں دے کولو بچیا کرو کوئی ایسے بھی لوگ نے خدا دی قسم رمضان المبارک دا مہینہ گزرے ہے ان دی بے قدری دے اندر ہی گزار دیتا ہے نیکیاں تو دور رہ دن رات پھر بھی جیویں پہلے گناہ کر دے رہے اویں رمضان المبارک دے لمحے دے اندر بھی میرے بھائیو اے لوگ گناہ کر دے رہے نیکیاں نہیں کیتیاں پھر بھی گناہ کر دے رہے گناہ دے کولو دور نہیں رہے اللہ میری توبہ انہاں دا انجام کی ہوئے گا اللہ فرماندے نے فَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ بس اے ہوئی لوگ ہوں گے جنہ لوگاں نے اپنے آپ نو کاٹے اندر پا لیا فی جہنم خالدون اللہ فرماندے نے اللہ میری توبہ تے انہاں لوگاں دا پتہ جے انجام کی ہوئے گا اللہ فرماندے نے اے لوگ ہمیشہ ہمیشہ واسطے جہنم دا ٹھکانہ بن جاؤں گے استغفر اللہ اللہ میری توبہ اج وقت ہے جے نیک اعمال کرن دا گناہ دے کولو بچن دا وقت ساڈے کول موجود ہے اللہ نے انسان نو دو رستے دیتے نے ایک سیدھا رستہ ایک دوسرا رستہ تے انسان دے اختیار اندر ہے جس مرضی تو چاہے اس رستے نو اختیار کر لوے میرے بھائیو سانو چاہیے اسی نیکیاں دے کولو قریب ہو کے گناہ دے کولو بچ کے نیک اعمال کریے میرے بھائیو ایتھے ہی بس نہیں کہ ہمیشہ ہمیشہ لوگ جہنم اندر رہن گے جڑے دنیا تے رہ کر کے برائیاں کر دے رہے دن بھی انہاں دا گزریا برائی دے اندر ایک ایک دن دا ایک ایک لمحہ ایک ایک منٹ اگر گزرتا رہا گناہ کر کے اے جناب والا میوزک سن کے اے جناب والا دن نو بھی جناب والا زنا کر دے رہا ہے راتاں نو بھی شراباں پین دے رہا ہے اے یعنی کہ دنیا دا ہر ایک گناہ ایک کر دے رہا ہے نیکیاں نہیں کر دے رہا بلکہ گناہ ہی کر دے رہا ہے اے لوگ جہنم اندر ہون گے استغفر اللہ تے انہاں دا جہنم اندر انجام پتہ جے کی ہوئے گا میں اپنے کولو گل نہیں قرآن پڑھ کے اوندا ترجمہ کر رہا آؤ ذرا قرآن دا تیسری مقام اس تو اگلی آیت سنو اللہ فرماندے نے آواز ہوندی اگر سمجھ نہ آئے نا 18واں پارہ سورۃ المؤمنون ہے ان دا ترجمہ کر جا کے پڑھ لے جے اپے سمجھ آ جائے گی اللہ فرماندے نے تلفح وجوہہم النار وہم فیہا کالحون استغفر اللہ میری توبہ اللہ رب العالمین نے جہنمیاں لوگاں دا انجام بھی خود بیان فرمایا جہنمی ہمیشہ جہنم اندر رہن گے تے انہاں دا انجام پتہ جے کی ہوئے گا اللہ فرماندے نے جہنمی لوگ جڑے ہون گے انہاں دے چہریاں دا جیڑا گوشت ہے کیڑا چہریاں دا آج کسی دا ایکسیڈنٹ ہو جائے نا اللہ معاف فرمائے چہرے تے کوئی ضرب لگ جائے چوٹ لگ جائے نا چہرہ جل جاوے چہرے دا سارا ماس ختم ہو جاندہ ہے
اسی بڑی کوشش کرنے ہاں جسم دے کسے حصے تو ماس اتار کے اون دے جسم تے لگا اون دے منہ دے چہرے تے گوشت لگا دیتا جائے تاکہ چہرہ صحیح نظر آن لگ پوے، چہرہ صحیح درست ہو جائے۔ لیکن میرے بھائیوں استغفر اللہ، کل قیامت والا دن ہوئے گا، جہنمی لوگاں دے جڑے چہرے ہون گے انہاں چہریاں تو جہنم دی اگ جڑی ہوئے گی گوشت اتار کے رکھ دے رہے۔ جہنمیاں لوگاں دے چہریاں دا گوشت جہنم دی اگ دی سختی اینی ہوئے گی جن دی وجہ تو انہاں دے چہریاں دی جیڑی چمڑی ہے ادھیڑ کے الگ رکھ دیتی جاوے گی۔ تے اگے پتہ جے کی ہوئے گا، اللہ فرماندے نے وَهُمْ فِيهَا كَالِحُونَ، انہاں دے چہریاں دا گوشت انہاں دے چمڑے جبڑیاں تو الگ ہو جائے گا، لیکن جڑے اے جبڑے نظر آ رہے نے اے جبڑے نظر آن لگ پائیں گے۔ دیکھ دیو نا کچھ جانور ذبح ہوئے باہر جدوں دا چہرہ گردن سڑ دیتی جاندی ہے، گوشت وغیرہ جدوں ختم ہو جائے جبڑے نظر آن لگ پائندے نے۔ اے اونا لوگاں دا انجام ہوئے گا جڑے لوگ دنیا تے رہ کر کے برائیاں ہی برائیاں کر دے رہے، ایک تے جہنم اندر رون گے، دوسرا اونا لوگاں دے چہرے دا گوشت اللہ ادھیڑ کے رکھ دیں گے تے تھلو اونا دے جبڑیاں نہ جبڑے نظر آن لگ پائیں گے۔ دنیا دے لوگوں ساتھیوں پتہ چلے حقیقی او بندہ کامیاب ہے جیڑا بندہ دنیا تے رہندے ہویا اللہ نو راضی کر لیا تے نیک اعمال کردا رہا تے برے اعمال دے کولو بچدا رہا، گناہ دے کولو بچدا رہا، حقیقی اے بندہ کامیاب تے کامران ہے۔ آؤ ذرا قرآن دا دوسرا مقام سنو میرے بھائیو، میرے پر اللہ جی تیرے بندے بچدے نے، حقیقی کامیابی کنوں کیا جاندا ہے؟ آؤ ذرا رب دے قرآن دا دوسرا مقام سنو، اے سورت دا نام ہے جناب اللہ سورۃ النساء تے چوتھا پارہ اللہ فرماندے نے آواز آندی ہے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ فرماندے نے دنیا دے لوگو، دنیا دے اندر زندگی بسر کرنے والو، ہر ایک زیرو نے، ہر ایک جان نے ایک نہ ایک دن موت دا پیالہ پی کے ہی رہنا ہے۔ کیوں جو موت دا پیالہ پینا ہے کہ نہیں پینا؟ سارے ہی مر جانا ہے، کسی نے جوانی اندر، کسی نے بڑھاپے اندر، ہر ایک نے ایک نہ ایک دن ٹر ضرور جانا ہے۔ تے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ۔ اللہ فرماندے نے جدو بندے نے دنیا تو چلا جانا ہے، کل قیامت والے دن انہاں لوگاں نو اسی انہاں دے اعمال دا بدلہ پورا پورا دیواں گے۔ کینے بدلہ دیواں گے؟ پورا پورا۔ کسی نے اگر نیکی کی دیئے ان دا بدلہ بھی انہوں پورا پورا ملے گا، اگر کسی نے برائی کی دیئے اس دی برائی دا بدلہ بھی پورا پورا دیتا جائے گا۔ اگے میرے موضوع دے مطابق جڑی بات اللہ فرماندے نے فمن زحزح عن النار، جس بندے نو جہنم دی آگ دے کولو بچا لیتا گیا، وادخل الجنت فقد فاز، اللہ فرماندے نے جس بندے نو جنت دے اندر داخل کر دیتا گیا اے بندہ کامیاب ہو جائے گا۔ پتہ چلیا جہنم اندر جان والا بندہ ناکام تے جنت اندر جان والا بندہ کامیاب ہو جائے گا۔ اللہ فرماندے نے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، اے دنیا دے لوگوں، اے دنیا دا ایک دھوکے دا سامان ہے، کدے اندے دھوکے اندر نہ آ جائے کدے اندے دھوکے اندر آ کر کے اندیاں جناب پیالے رنگینیاں تو دیکھ کے اپنی جوانی نو تباہ و برباد نہ کر لیا جائے۔ اے دن رات گناہ دے اندر لوگوں ڈوبیا نہ کرو، اس رب دے کولو توبہ کر کے
نیک اعمال کر لو۔ تے قرآن دا تیسرا مقام سنو، اللہ فرماندے نے آواز آندی ہے لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ اصحاب الجنت هم الفائزون۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے دنیا دے لوگ، توجہ میرے بار رکھے ذرا جا کے بیٹھو، اللہ فرماندے نے دنیا دے لوگ لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ، اے دنیا دے لوگو جنت والے تے جہنم والے کدی برابر، سارے بولو جا کے بولو، جنت والے تے جہنم والے برابر ہو سکتے نہیں ہو سکتے؟ کہ اللہ فرماندے نے اصحاب الجنت هم الفائزون۔ اللہ فرماندے نے دنیا دے لوگوں جنت والے جیڑے لوگ ہون گے اے ہوئی حقیقی کامیاب ہون گے۔ پتہ چلیا حقیقی کامیابی دنیا دا ساز و سامان ہونا نہیں، دنیا دا مال و متاع ہونا نہیں، لگزری گاڑیاں خوبصورت آرام دا آسائش و آرام دا گھر ہونا حقیقی کامیابی نہیں۔ اور کملے ہو پتہ نہیں اے اللہ دی ذات ایسی ذات ہے آج فقیر نو بادشاہ کر دے وے تے بادشاہ نو فقیر کر دے وے، اونو کون پوچھن والا ہے؟ اے مال و دولت ہتھاں دی محل ہے، اج میرے کول ہے کل تیرے کول، کل تیرے کول ہے اج تیرے کول ہے کل میرے کول ہوئے، دولت دا کوئی پتہ نہیں چل رہا۔ اس واسطے نیک عمل کریا کرو میرے بھائیو میرے برادر، اے دنیا تے میرے بھائیو آن جان والی چیز ہے، ماڑے دی بھی گزر رہی ہے تے بادشاہ دی بھی گزر رہی ہے، سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے نیک عمل کردے رہنے چاہیے نے میرے بھائیو میرے برادر۔ جنت اندر چلے جانا بڑی بڑی کامیابی، لیکن جنت اندر اس تو بڑی کامیابی اے وے کہ آمنہ دے لال دا ساتھ مل جاوے۔ آ دیکھو نا معاشرے دے اندر اسی آنے آنا یار ساڈا گوانڈی چنگا نہیں، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دا گوانڈی چنگا ہمسایا چنگا نکل پیا سمجھ لو اس بندے دی دنیا دے اندر ہی جنت ہے۔ یار ہمسائے تو بندے نو پریشانیاں ہوندیاں نے تے ایویں نبی علیہ السلام نے نہیں فرمایا کہ جس بندے دا ہمسایا اچھا نکل پیا ہے سمجھ لو اس بندے واسطے جنت، اس بندے واسطے خوش نصیبی دی اور کیڑی بات ہو سکتی ہے؟ اس واسطے میرے بھائیو جنت اندر جانا بڑی اچھی بات ہے، لیکن اس تو وڈی کامیابی ہے وے اوتھے آمنہ دے لال دا ساتھ مل جاوے۔ تے ملے گا کیویں؟ اگر اسی نیک اعمال کرانگے، اگر اسی چاہنے ہیں نا نبی علیہ السلام دے نال کل قیامت والے سانو انہاں دی رفاقت مل جائے، ساتھ مل جائے، گوانڈ مل جاوے، لیکن پھر سانو نیک اعمال کرنے پون گے۔ میرا کیسا پیارا نبی، میں تانوں دو چار جملے سنا کے ذرا بیدار کردا چلا جاواں۔ میرے تے تساں دے پیر و مرشد جناب محمد، سارے بولو پیار محبت جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام کتنا پیارا ہے۔ پھر کسے صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ سارے نہیں بولے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ اے جملہ بڑا پیارا جے، ذرا جملہ سن کے تڑپ جائے جے پروانے ہو، اے قبر اے مسجد اسلام اندر آنے والو، اردا گردو آنے والے ساتھی ہو، ذرا جملہ سن کے تڑپ جائے جے۔ انہوں مالو زر دی لوڑ نہیں،
کسی نعمت دی کوئی توڑ نہیں، انہوں مال و زر دی لوڑ نہیں، کسی نعمت دی کوئی توڑ نہیں، زر مال تے شایاں بل ویندا، زر مال تے شایاں دنیا دا مالو متا، زر مال تے شایاں بل ویندا، جو بندا غلام محمد دا صلی اللہ علیہ وسلم، سب نام پیارے لگ دینے، ہے وکرا نام محمد دا۔ اس نات دا آخری شعر تے میں بات اگے لے کر کے چلا، جملہ بڑا پیارا، اس تو پیارا جملہ جے ذرا توجہ نال سنیا جائے۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، وار کے تن دیاں لیرانوں، وار کے تن دیاں لیرانوں، کیتا خوب کرام محمد دا، سب نام پیارے لگ دینے، ہے وکرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا، سب نام پیارے لگ دینے، ہے وکرا نام محمد دا۔ میرے تے تساں دے پیرو مرشد جناب محمد، یار اجے بھی نہیں بولنے، درود پڑھو نبی علیہ السلام دے، جناب محمد صلی اللہ علیہ وسلم دا۔ میرے بھائیو اگر چاندے ہو جنت اندر گوانڈ مل جائے، ساتھ مل جائے، رفاقت مل جائے، پھر ایک دو عمل 10 کے بعد نو مکمل کردہ وقت ہونے والا ہے۔ میرے بھائیو میرے برادر، پہلی بات کس بندے نو نبی علیہ السلام دی رفاقت ملے گی جنت اندر، نبی صلی اللہ علیہ وسلم دا ساتھ ملے گا، گوانڈ ملے گا کس بندے نو؟ جس بندے نے دنیا تے رہندے ہوئے اللہ اور اس دے رسول دی اطاعت و فرما برداری دے اندر زندگی بسر کیتی ہوئے گی۔ دعا کرے کرو اللہ رب العالمین سانو نبی علیہ السلام دے نقشے قدم تے چل دے ہوئے اپنی زندگی نو بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو آؤ حدیث سنے، اس حدیث دے راوی سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، آمنہ دلال علیہ السلام دیکھو ایک صحابی آیا، ساتھی آیا ہے، آویکھے آجے نبی دے صحابانو، نبی دے یارانو، جان نثارانو، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کنی محبت کنہ پیار ہویا کردہ۔ ذرا اس حدیث نو ذرا سماعت فرمایا جائے۔ ایک صحابی آیا ہے، آکے اندہ سونے ہو، میں توڑے نال اپنے اہل و یال نالو، بی بی بچیاں نالو، کمبے قبیلے نالو، سب نالو زیادہ، اپنے والدین نالو بڑھ کے سارے نالو زیادہ میں توڑے نال محبت کرنا ہوں، ساری برادری نالو بڑھ کے اپنی جان نالو بھی ود کے توڑے نال پیار کرنا ہوں۔ سونے ہو میں جدو توڑے کول بیٹھا رہنا ہوں، میرے چہرے نو میری آنکھاں نو ٹھنڈک مل دی ہے، سکون مل جاندہ ہے، میرے دل نو تسکین مل دی ہے، میں بڑا پرسکون اپنے آپ نو محسوس کرنا ہوں۔ سونے ہو مینو کوئی پریشانی نہیں گئی، کوئی غم نہیں ہوندہ۔ سونے ہو جدو میں اپنے گھر نو لوٹ جانا وہاں توڑا چہرہ نہیں نظر آندہ، اپنے بیوی بچیا چلا جانا وہاں، سونے ہو میں غمگین ہو جانا وہاں، پریشان ہو جانا وہاں، میرا دل غمگین ہو جاندہ ہے، پریشان ہوں دے۔ سونے ہو مینو توڑا چہرہ نظر نہیں آندہ، میں فوری جلدی نہ اٹھ گئے اپنے گھروں، اپنے بیوی بچیاں چو، اپنے اہل و یار چو اٹھ کے سونے میں توڑے کو لا جانا ہوں۔ سونے ہو مینو چہرہ نظر نہیں آدھا نا توڑا، میں فوراں اپنے اہل و یار بیوی بچیاں چو نہ اٹھ کے توڑے کو لا جانا ہوں۔ توڑا چہرہ وینا وا تے میرے دل نو سکون مل جاندہ ہے، سبحان اللہ، توڑا چہرہ وینا وا دل نو سکون مل جاندہ ہے۔ ہن اگلی گل سنیا جے، صحابی آندہ سونے ہو مینو ایک گل نے بڑا پریشان کر رکھے ہے، سونے ہو مینو توڑی تے اپنی موت یاد آ گئی،
کی آ گئی توڑی تے اپنی موت یاد آ گئی سونیا مر تسی بھی جانا میں بھی مر جانا سونیو لیکن ایک گل ہے اللہ دے رسول جی جدوں تسی دنیا تو جانا ہے تسی جنتاں دا مہمان بن جانا ہے تے تھوڑا ٹھکانہ انبیاء نال ہوئے گا یعنی کہ سونیو تسی جدوں دنیا تو چلے جانا ہے نا تسی سیدھا جنت اندر جا کے تے تھوڑا ساتھ ہونا ہے نبیاں دے نال تسی نبیاں دے نال اٹھائے جاؤ گے لیکن سونیو میں نے اس گل نے بڑا پریشان کر دیتا ہے سونیو میں نے دسو اگر میں دنیا تو جدو چلا جانا ہے میں اللہ دے رسول جی میں نے اس اگر میں جنت اندر چلا بھی جانا ہوا اگر میں جنت اندر چلا بھی جانا ہوا تے سونیو میں نے پریشانی اس گل دیئے میں نے توڑا دیدار کیویں ہوئے گا ہائے ہائے سبحان آج دے مسلمانوں کوئی فلم کوئی ڈرامہ کوئی کسی ایکٹر دی کہانی نکل دی بھی ہوئے نا اسی بڑے بےتاب ہونے ہیں بڑی پریشانی لائق ہو جاندی بڑے پریشانی آندی لیکن ادھروں صحابی کی کہہ رہے ہیں گل محبت محبت دی سونے ساڑیاں محبتاں اج اغیار دے نال نے غیران دے نال کفار دے نال نے مسلمانہ دے نال محبت رہ کوئی نہیں گئی صحابی سا محبت کی ہے آندہ سونے ہو اگر میں جنت اندر چلا گیا کہ مینوں دسو توڑا دیدار کیویں ملے گا توڑا گوانڈ کیویں ملے گا توڑا ساتھ کیویں میسر آئے گا توڑی رفاقت کیویں ملے گی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم حج خاموش نے اللہ نے فوراً قرآن مجید نازل کر دیتا اللہ نے فوراً جبریل نو کیا میرے جبریل آندے نے سونے جی رب جلیل حکم کرو اللہ فرماندے نے سونے جبریل میرے نبی تے جا قرآن لے کر کے چلے جاؤ اللہ فرماندے نے آواز ہوندی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ اولئک رفیقا اللہ نے فوراً قرآن مجید نازل کر دیتا ہے اللہ فرماندے نے میرے سونے نبی جی اپنے صحابی نو دس دے وہ پریشان ہون دی لوڑ نہیں پریشان ہون دی لوڑ نہیں جڑا بندہ دنیا تے رہندا ہویا اللہ اور اس دے رسول دے حکمہ دے مطابق زندگی بسر کر داریا ہوئے گا اللہ اور اس دے رسول دی اطاعت و فرما برداری دے اندر زندگی بسر کر داریا ہوئے گا اللہ اور اس دے رسول دی دسے حکمانو من داریا ہوئے گا کل قیامت والا دن ہوئے گا اللہ فرمان دینے ما الذین انعم اللہ اے بندہ انہا لوگاں دے نالوں اٹھایا جائے گا جنہ لوگاں تے میں اپنا انعام فرما چھڑے اے تھی بات نہیں انعام اللہ علیہم من النبیین اے بندہ نبیاں چو اٹھایا جائے گا صدیقاں دے وچوں شہیداں دے وچوں تے نیکاں کاراں دے وچوں اس بندے دے کتنے اچھے جناب اللہ پڑوسی اس بندے دے جڑے رفیق لوگ ہون گے کتنے اچھے لوگ ہون گے میرے بھائیو میرے برادر اس حدیث دا مطلب اے وے جڑا بندہ دنیا تے رہندے ہویا اللہ اور اس دے رسول دی فرما برداری دے اندر اطاعت و فرما برداری دے اندر زندگی بسر کردہ رہا ہوئے گا کل قیامت والا دن ہوئے گا اس بندے نو اللہ رب العالمین نبی صلی اللہ علیہ وسلم دی رفاقت نصیب کر دیں گے اس بندے نو گوانڈ مل جائے گا پھر میرے بھائیو کیسا پیارا نبی ہے چند جملے سنا کے میں بات نو مکمل کرنا لگا ہوں جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تسی بولنا ہے میرا خطبہ ختم ہو گیا موضوع مکمل ہو گیا چند جملے سنا کے اپنی بات نو مکمل کرنا ہے کہ کڈا پیارا نبی کڈا سونا نبی ان دا نقشہ اس شعر دے اندر بیان ہویا ہے جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے
جملہ بڑا پیارا ذرا توجہ دے نال سنیا جائے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچوں ویکھیا جتھوں لنگ جاندے آقا علیہ الصلوۃ والسلام جتھوں لنگ جاندے مہکن تھاواں چرچے سارے بولو چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا کتنے پیارے اشعار نے چپ کر کے بیٹھے ہو جملے پھر رپیٹ کرا گا توجہ نہ سن کے تیرا دل باغ باغ ہو جانا چاہیے یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیا تیرے نے جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیسرا جملہ دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سبحان اللہ اوے سارا قرآن پتہ جے اے میرے نبی دی شان بیان کردا جے سارے دا سارا قرآن لیکن گل ہے بدقسمتی ساری ہے اسی کدی قرآن پڑھیا ہی نہیں ترجمے نال تے سانو کیویں پتہ چلے ایندے وچ شان کیویں سارا قرآن ہی نبی دی شان وچ دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب آیتاں نے سبحان اللہ سب آیتاں نے تیریاں ادا چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے میرے بھائیوں میرے برادر آخری جملہ ہے ذرا تڑپ جائو بات مکمل ہے کڈا پیارا جملہ ہے اے نبی علیہ السلام دی معراج دا واقعہ اس اشعار اندر انہاں شعراں دے اندر بیان ہویا ہے کل نبیاں نو رب فرش تے ویکھیا کل نبی سارے نبیاں نو کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک دے ویکھیا کل نبیاں نو رب فرش تے ویکھیا کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نو وی سبحان اللہ تیرے رب نو وی نے تیریاں چاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے اللہ دے حضور دعا ہے اگر اسی چاہنے ہیں جنت اندر سانو جنت مل جائے سب نال پہلے گل ہے کہ کامیابی اس چیز اندر ہے کہ اسی نیک اعمال کریے کہ اللہ سانو جہنم دے کولو بچا کے جنت دا داخلہ عطا فرما دے اس تو وڈی کامیابی یہ ہے کہ جنت اندر جانا تو بڑی کامیابی لیکن اس تو وڈی کامیابی یہ ہے کہ سانو جنت اندر نبی علیہ السلام دی رفاقت مل جائے گوانڈ مل جائے ساتھ مل جائے بہت بڑی کامیابی ہے اللہ رب العالمین سانو پھر کرنا کی پوے گا سانو ساری زندگی اللہ اور اس دے رسول دے حکمات مطابق سانو ادا میرے بھائی گزارنی پوے گی نمازاں پڑھنیاں پہن گے روزے رکھنے پہن گے نیک اعمال کرنے پہن گے برائیاں دے کولو بچنا پوے گا تب جا کے سانو نبی علیہ السلام دی رفاقت جنت اندر ملے گی اللہ دے حضور دعا ہے جو